کہ اتنی چھوٹی مسجد ہے تسی نہ اچھا اپریٹ کر رہے ہو، اللہ کریم تو انہوں برکتاں دے، انعام لے نہیں جاندے آکے آج پھر انعام لے دے۔ نبی پاک دی امی جان ارشاد فرماندیاں چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے فرماندیاں نے خرج منی نور، سونا نور خدا بن کے میری گودی دے اندر تشریف لے کے آ گیا، تو اسی بھی تشریف لے کے آجو۔ تے نبی پاک دی امی جان فرماندیاں جدو حضور آئے نا انہا چانن ہویا کہ سیدہ آمینہ فرماندیاں نے بیٹھی میں اپنے ویڑے وچ سا تے میں ملک شام دے محلات دا نظارہ کیتا، صرف محل نہیں ویکھے، بازاراں وچ چلن والے اونٹاں دے گلنچ میں ٹلیاں بھی ویکھیاں نے کہ آئی عرض کی تھی صدا و شدا روے تیرا تبارا یا رسول اللہ صدا و شدا روے تیرا تبارا یا رسول اللہ جتھے ہوتا ولیمہ دا گزار